السلام علیکم دوستو، کی حال چال آ جی؟ امید اے تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ ساڈے چینل نوں سبسکرائب کرو تے ویڈیو نوں لائک کرو، نہیں تے تہاڈا کوئی ہور حل سوچنا پینا۔ تے مہربانی۔ تے تہانوں اج اسیں دکھاؤندے آں MF 375 tractor دی چھت تے ایہدی مکمل انفارمیشن کہ ایہہ کتھوں اسیں لے کے آندی تے کنے دی آئی آ۔ ایہہ دیکھ لو جی، ایہہ ایہدی چھت آ۔ ایہہ پلاسٹک دا فائبر والا چھابڑا جیہا وا تے آہ فریم ایہدا جیہڑا نا ایتھوں ایڈجسٹ ایبل اسیں لیا وا ایس جگہ توں۔ ایہنوں تسیں اپ ڈاؤن we اپنی مرضی نال کر سکدے آ۔ ایہہ اسیں دوستو ڈاؤن رکھی آ، سلنسر نالوں وی زیادہ ڈاؤن رکھی آ، کیونکہ ساڈے ٹریکٹر دے مگر لیزر وی آ۔ تے اوس توں علاوہ نا ڈاؤن ہون دا اک ایہہ وی فائدہ کہ ایہہ چھت نا وائبریشن وی کم کردی آ اور سایہ وی ڈرائیور دے اپر تیکر رہندا وا۔ تے آہ دیکھ لو تسیں، ایہہ مکمل چھت ایسے طرح ای آپاں نوں 11,000 روپے چ مطلب آئی آ، پہنچی آ۔ تے اسیں ایس طرح ایہدے ربڑاں رکھ کے اندر، ایہہ دیکھ لو مرگاڑاں دے نال، تے فیر ایہنوں فٹ کیتا وا۔ ایہہ دیکھ لو، ایہہ پلاسٹک والا چھابڑے دا ایہہ فائدہ جی، ایہہ نا وائبریشن دے نال ٹٹدا نہیں ہیگا۔ تے دوسرے جیہڑے فائبر والے ہوندے آ، ایہہ وائبریشن نال دھڑکنا اور گرمی نال وی ایہہ سال دوواں سالاں بعد نا ختم ہو جاندے آ۔ ایہہ دیکھ لو، ایہہ مکمل ایہدی لک آ۔ تے آہ ساڈا سٹیئرنگ وی دیکھ لو، MF 375 tractor آ، سٹیناڈائن پمپ آ، دیکھ لو، 21 ماڈل آ۔ ایہہ دیکھ لو جی۔ تے ساڈی تہانوں ساریاں نوں فیر اک دفعہ دھمکی آ کہ ساڈے چینل نوں سبسکرائب کرو، نہیں تے تہانوں کسے ہور کول گھماؤنا پے جانا سانوں۔ مہربانی، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔